السلام علیکم۔ تسیں دیکھ رہے ہو پنجاب دا کسان۔ اج اسیں تہانوں دکھان لگے آں کہ کس طریقے نال جیہڑا کھاد فلڈ کیتی جاندی ہے۔ ایہدے اندر یوریا، سلفر مکس کیتا ہویا ہے تے ایہناں نوں مکسنگ کر کے تے فلڈ کرا رہے آں باجرے نوں، مکئی نوں، باغ نوں۔ تے ایہدے چ ڈرم ہے، ڈرم دے اندر یوریا تے سلفر اسیں ایہدے وچ پائی ہوئی ہے۔ اوہنوں پان توں بعد اسیں ایہنوں چنگے طریقے نال ہلا لیندے آں تاکہ ساری کھاد جیہڑی ہے اوہ حل ہو جاوے۔ آہ دیکھو، ساری کھاد حل ہو رہی ہے۔ تھلی سائیڈ تے ٹوٹی کھول دتی تاکہ جیہڑی وی کھاد ہیگی اوہ ساری ساری کھالے دے اندر، پانی دے اندر وچ مکس ہوندی جاوے۔ اس طریقے دے نال اک تے کھاد دی بچت وی ہو جاندی ہے تے کھاد جیہڑی ہے ساری اوہ فصل نوں وی لگدی ہے تاکہ فصل جیہڑی اوہ فیر اچھا رزلٹ دیندی ہے۔ دیکھو، آہ ہلے پہلی خوراک ایہنوں لگدی پئی ہے باجرے نوں۔ آہ دیکھو، آہ سارا باجرا، پانی لگ رہیا ایہنوں۔ اس توں بعد دیکھو باغ دی رنگت وغیرہ دیکھو، چیک کرو۔ ساڈی تقریباً جنیاں وی کھاداں ہے نیں، ساریاں فلڈ ہوندیاں نیں۔ ایہدے نال فصل وی اچھی رہندی ہے۔ مکئی ہلے پہلا پانی لگن لگا مکئی نوں، تے مکئی نوں اسیں نال جیہڑا ہے اوہ لیمڈا فلڈ کران لگے آں تاکہ ایہدے چ جیہڑی سیوی ہے تے کیڑی وغیرہ دا اٹیک وقت توں پہلے جیہڑا ایہہ نا بچ جاوے۔ ایہہ دھپ دی وجہ توں تہانوں پیلی لگ رہی ہے، لیکن اصل وچ ایہدی رنگت جیہڑی ہے اوہ کالی ہی ہے وا۔